الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس بما کسبت رہینۃ الا اصحاب الیمین فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ای پاک جمعۃ المبارک چ رل مل بہن اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے۔ یار دوستو، اللہ کریم نے جہان جو بنائے اندے وچ انسان کو جو بھجوائے ولا انسان کو کچھ اختیار ہی دیتے نے، جیڑا آکھے جو صحیح ہے نتا انسان لیکن انہیں کو اختیار کہنی ایک کہیں تھی نہیں سکدا۔ اللہ سی فرمیندے میں ان کو اختیار دیتم، کفر کریں تیری مرضی، ایمان گھنا میں میرے سونے محمد تیری مرضی، چنگائیاں کریں تیری مرضی، برائیاں کریں تیری مرضی، لیکن اے جڑی زندگی تے کو دیتیم اے عارضی طور تے دیتیم، جڑا ایک دفعہ جہان تے آئے اون ونجنا ضرور ہے۔ حضرت خواجہ غلام فرید سیں رحمت اللہ علیہ کوٹ مٹھانڈا شہنشاہ آپ کنے جو کوئی آوے ہا تے آکھے نا سہیں او فلانا بندہ فوت تھی گئے، آپ فرمے دہان ابا جایا جو ہا ہوں مرنا کہا، جیڑا جائے ہی جہان تے آئے ہے کہ دیہاڑے مر سے ضرور، ہی جہان تو گزر سے ضرور، لیکن اللہ سی جیڑے حیاتی دے لحظے دیتے نا فرمائنے ایک نہ ایک دیہاڑے اساں اندہ حساب ضرور دے وڑائے تے دے وڑائے کی میں ہے جی میں اللہ دا قرآن آکے عرشیں والا رب جیڑا کچھ کریں دا فرمانے آپاں سارییں دا ہوں دے نال ایمان۔
عرشیں والا رب فرمے دے کلو نفسم بیما کا ثبت رہینتن، فرمائنے جو بھی جاندار ہو سے دیہارے قیامت دے ہر کوئی اپنے کیتیں وچ دے مندار ہو سے مسلمانو تو میں تاں بھول گیوں تے رول گیوں لیکن جیندے عرس مبارک تے ویندی جیندی نسبت نال گلچ فریدی رومال پیندی اوہ خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ روندے بیٹھن تے علیندے بیٹھن آدے بیٹھن رات قبر دی حشر دا سر تے کڑکم باری بار گندڑی عادت گندڑے فیلوں توبہ توبہ لکھ لکھ وار آون یاد گناہ پرانے پٹ پٹ روما زارو زار میں مسکین فرید ہاں تیرا تو بن کون اتارم پار فرمائنے فرمائنے جو بھی جاندار ہو سے ہر کوئی اپنے کیتیں وچ ڈیوڑے دار ہو سے سائیں کداں آنکھ جڈا لے من الملک اليوم دی پکار ہو سے کرسی تے واحد قہار ہو سے جڈا رب دے طرفوں پکار ہو سے دسو دنیا والے آج ملک کہیں دے تے ملک کہیں دے او جہان جتنی فتور ہا سارا ملک تے ملک دا غرور ہا یا لڑ دے ہوے ملک دے فتور نال یا لڑ دے ہوے ملک دے غرور نال آج پیش تھے کھڑو دربار غفور نال دسو اج ملک کہیں دے تے ملک کہیں دے حضور فرمے دل فرعون بھی چپ ہو سے نمرود بھی چپ ہو سے حامان بھی چپ ہو سے شداد بھی چپ ہو سے کل نامراد چپ ہو سے علیہ سنت انبیاء علیہ سن او بھی نفسی نفسی پکرے سن جدوں کوئی بھی جواب نہ دے سن والخود رب سے فرمے سن للہ الواحد القہار آنکھ پٹتے دیکھو لوگو آج ملکی میں اللہ دے آج ملکی میں اللہ دے فرمائنے جڑا رب دے طرفوں یہاں پکار ہو سے جو بھی جاندار ہو سے ہر کوئی اپنے کیتیں وچ دیونے دار ہو سے میرے آقا کریم دی وضاحت کیتی ہے سرکار فرمائیں دن جڑا قیامت لگی ہاڑا رب بنے سے فرمائنے جیڑی سنگیں والی بکری ہے ان کو موگا بنے سے جیڑی موگی بکری ہے ان کو سنگ عطا کرے سے ہر ہینی بکری کو داؤڈھی بکری کو بدلے گھنتے دے سے یارو سرکار دے فرمانال ساڑا آئے نیمانے لیکن علماء فرمین دن صحیح حساب کتاب حشر نشر ایتا بندیاں دے تھی سن جانوریں دے تکائیں نہ تھی
فرمائنے جانور تے کوئی پابندی کائے نہیں، نماز سے آوے تے بھامے نہ آوے، جانور تے کوئی پابندی کائے نہیں، نکاح کراوے تے بھامے نہ کراوے، جانور تے کوئی پابندی کائے نہیں، روزے نبھاوے یا نہ نبھاوے، اے جتنی رب دا فرمانے اے حکم فرمانے جیڑا حضرت انسان جیڑا کامل الایمان میرے رب دا چھڑا حکم فرمان فرمائنے جڑا ایمان سینے وچ پیندے بانگ ملے تے دھرک دے مسجد ویندے رب دے اگوں سجدے ونجتے دیندے دھی بالغ تھیوے ول فوراً حکم پرنے دے آوے ماہ رمضان ول خوش تھی تے روزے بیٹھا رکھیں دے فرمائنے کامل مسلمان دے کامل الایمان دے ہاں صحیح مدنی صحیح بکریاں دی کیوں مثال دیتی ہے فرمائنے سنگ کنو مرادے طاقت والا موگے کنو مرادے بے زورا فرمائنے جتنی ہیڑل ہونڈی زوردار ہو سل جیڑے ڈاٹھے نولا چار ہو سل رب کرم کرے سے ہر ڈاڑھے کنو ہینے کو بدلا کھینتے دے سے رب وال وال دی نروار کرے سے رب ہوں دیہارے بدلے قبول کرے سے وہ مسلمانو او دیہارا آمنا یا کائنی آمنا لیکن تو میں بھول گیوں تے رول گیوں جیرے ہوں دیہارے کو یاد کرتے ڈر گن آنکھوں تو ہے جہاں عاشق محمد تر مسلمانو گواہی دیوانا لکونے آنکھو حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی شہباز لا مکانی اتنی شانے والا پیرے جتنی سلسلہ قادریہ والن او آدن سرو سنن حرامے چشتیہ سلسلے والے آدن قوالی سنن عین اسلامے قادری بزرگ آدن گول نہ وجن سروز نہ وجن چشتی بزرگ آدن ضرور وجن لیکن مسلمانو بھاوے معین الدین درنگیا چشتی رنگ چھکئی بیٹھے بھاوے قوالی سونا اپنے دل وچ ٹھنڈک پوجئی بیٹھے پر یاری اوہو بھی میرے غوث دی منئی بیٹھے سہر وردی اپنے رنگ رچئی بیٹھے او بھی یاری غوث العظم دی منئی بیٹھے مسلمانو جائیں جائیں کو رب ولایت دا تاج پوئی بیٹھے غوث العظم صحیح ہر ولی دی گردن تے قدم ٹکائی بیٹھے یارو او شانے والا غوث العظم صحیح فرمیں دن میرے زمانے دا ایک نوجوان ہا جاندی زندگی وچ گناہیں دا طوفان ہا شراب او نہ چکیں دا ہا چوری کنو او نہ ہاتھ کڑھیں دا ہا گھوڑے تے چڑھ شراب پیمڑ پیا ویندا ہا پر دیکھے تاں رستے تے قرآن دا ورکا ہوا دے جھل ودا جھلیندا مسلمانو ہمیں جے جڑا گناہگار ہا جے جڑا سیاہکار ہا جڑا قرآن دے ورکے تے دید پئیے اے جڑے ڈاکو دی دھار نکل گئی ہے او دے ہائے قسمت اے جے رول گیو سے وہ قرآن دی عزت جو گے بھی رہے نہ گیو سے جے اساں قرآن دی عزت کریں دے ان دی زیارت کریں دے قرآن دی تلاوت کریں دے ایہے ورکے ول ول رول رول ناویں دے فرمائنے لہ پہ گھوڑے کنو قرآن دے ورکے کو چاون پہ پر ربی تا اپنی قدرت دکھیں دے بندے دا دل عزمیں دے دیکھا کہ تانی میرا بندہ تان مرے
فرمائنے جڑا ورکے کو چاون پہ ہوا جو آئیے ایک کھڈے دے وچ ورکے کو گھن گئیے لیکن مسلمانو ہن اے جڑا ڈاکو جڑا قیمتی کپڑے پئی ویندا پہ گئے ہوں کھڈے دے وچ نسی توجہ دیتی جو میرے کپڑے بھریج ویسے میرا وجود خراب تھی ویسے فرمائنے پہ گئے ہوں کھڈے وچ کھڈا جھکا مسلمانوں کوئی آکل نہیں کریں دا کیوں جو جڑا دل بندے دی جھوک ویندیے ہوں ویلے ساری آکل مک ویندیے فرمائنے پہ گئے کھڈے وچ جڑا ورکے کو چاون پہ اتنی سر جھکایا کلہات پٹکا وچ پیایا نہیں پرواہ کردہ میرے سر دی پگے آدھے جی پگ کو تیلی لاواں اللہ کرے قرآن دی عزت میں بچاواں مسلمانو جڑا ورکے کچیں دے ہولے ہولے پانی نال ونج دھویں دے غلاف پویں دے دل نی رجدہ تر کستوریاں ودالیں دے جڑا مسجد چو قرآن دے ورکے وچ ونج رکھیں دے مسجد کنو نکل جے ہوئے نیر وہیں داویں دے گل وچ کپڑا پا پچھلے قدم چین داویں دے فرمائنے مسجد رے قرآن کو کنڈنی کریں دا بے ادبی دی جھات نہیں بنیں دا لیکن گھوڑا چھٹ گے تے پرواہ کائنی پٹکا ڈھائے گے تے پرواہ کائنی وال واپس ویں دے استبل کنو نمہ گھوڑا کھلیں دے نمہ کپڑے وٹیں دے نمہ پٹکا پیں دے شراب کھانے وچ ونجتے گوڑا ٹکیں دے اجانی دا پیالہ چامن ہا تے رب دا جبریل کو ساڈ لامن ہا اللہ فرمیں دے جبریل جی صدقے ونجئی رب جلیل فرمائنے وہ عزت کرے قرآن دی میں عزت نہ کرائے جھجوان دی او میں توادہ کر بیٹھا ہم حل جزاء الحسان الا الحسان احسان دا بدلہ احسان بھلائی دا بدلہ بھلائی او کرے احسان میں کیوں نہ کراؤں دے اتے فیضان سہی جی میں حکم دے میں تو رحمان فرمائنے بن خضر علیہ السلام کو گول کو آکا ایہو پیالہ مہنڈال نہ لاوے حضرت خضر علیہ السلام فائد پہلے ون پجاو مسلمانوں جرا پیالہ ہاتھ چاہی بیٹھے وہ منہ نہ لاواں چوکھ دیر لگے ہاں لیکن اللہ سے جبریل کو جو پیا پٹھیں دے جبریل کتھاں بیٹھے سات اسمانے دے پرویں صدرات المنتہا اے اتھائیں بیٹھے اللہ فرمیں دے اتھوں بن اجن پیالہ منہ کو نہ لاوے خضر پہلے فیض ون پجاوے مسلمانو جڑا رب آڈر فرما چھوڑے اجن منہ نل پیالہ نسیلا تا خضر کو بولتے جبریل پہلے پجا چھوڑے پر مسلمانوں جرا اتنی جلدی پیام دے کون ہے آکھو سونے نبی سیندہ وزیر ہے اے میں نہیں آکھا مدینے والے پیرے سرکار فرمیندن میرے غلامو دو وزیرن میرے ہی جہان دے دو وزیرن میرے آسمان دے سائیوں کے ڈھل فرمائنے دھرتی والا وزیر ایک حضرت ابو بکرے بیا سیدنا حضرت عمارے سی اسمانے والے کیڑن فرمائنے ایک حضرت جبرائیل بیا حضرت میکائیل یارو اے جڑا امدہ پہ ایتا وزیر دیئے جڑی تاثیرے تے جڑا وزیر دا پیرے او کڈا دیر لا سکدے یہ وزیر اتنی جلدی آ سکدے اسادہ سونا محمد روزے کنواتے اسادے ڈوکھی بھی جا سکدے
میرے مدنی کریم دے رنگے ہوئے فرمائنے جڑے ویلے اے ہن پیالہ چاہتے بیٹھے خضر علیہ السلام دریا میں دا بادشاہ جڑا پہنچے دیکھیں تن دروازہ ملیا کھڑے باہروں پاہردار کھڑے فرمائنے یار میں کو اندر ونجن دے میں کو سنیا دے منائے اوہاں دے کائنا سونا حالی اجازت کائنی حالی شراب ورتے سے شراب ڈال رج کرے سے بعد چی اجازت دے سے آپ فرمائنے یار میں کو پیا جھلیں دے میرے آواز کو تا نہیں جھل سکتا آواز کو نہ کنجھا رکیں دین نہ دروازے رکیں دین باروں کھڑتے جدائیں حقال لئیے ان دے کنے وچ آواز جو گئیے ان دی تا رگ رگ ٹھار گئیے مسلمانوں ہر ایک کوئی کو جانا سمجھی وجندہ رب نل راز ہوں دے ان دا کوئی وکھرا آواز ہوں دے جیرے ویلے ہی ساڈ مارے اندرو آدیا وے پردیسیا میڈا مہمان بانتے آیا کھڑی یہ بک ہووی تے کو کھانے کھماما ترے ہووی آ شربت نال تے کو آ شراب نال تے کو میں رجاما پیسے بھی میں بھرے ساں شرابی رج رج پیلے ساں فرمائنے یارا نمی آیا کھانا کھاون کیتے نمی آیا ہن شراب ورتا من کیتے متایا کہیں دا سنیا پوجا من کیتے آدھے وقائیں دا سنیائے اکھے میرے پروردگار دا سنیائے مسلمانوں قسم رب دی جڑاؤں دے منہ وچ لفظ پروردگار ہا بشر دا کرسی تے پھڑکار ہا ڈٹھے تے زمین تے پھڑک دا پہ آدھے سامے لائے سیر لکھ دے سام جیرا یار دی گال سناوے مار گھتے بمنڈال نوے بس یار دا در دکھلاوے مسلمانوں جڑا سنیس رب دا سنیائے فرمائنے پٹکا لہائی بیٹھا پاون دا ہوش نہیں رہا جتی لہائی بیٹھا پاون دا ہوش نہیں رہا جڑا بھجتے باہر ویندے حضرت خضر علیہ السلام بھاکل پا چھوڑے سینے نور ولایت دا سنبا چھوڑے اتھوں کھڑے ہوئے مٹھے محمد دا روزہ دکھا میرے مدنی سونے نبی سیندے رنگے ہوئے فرمائنے جیرے ویلے اللہ دا ولی رنگ لاتے اتھائیں کھڑتے آدھے مار کا آج کنو بعد میں پٹکا کہنا پیسا آج کنو بعد میں پیرے وچ جتی کہنا پیساں وہ کیوں کہنا پیسیں اکھے جیرے ویلے میرے ہوتے کرم تھے میں پٹکا کہنا پئی کھڑا ہم جتی کہنا پئی کھڑا ہم وہ یار ایک کیا گالے پئی جو کہنا کھنا ہمیں وال پیسے بھی کہنا آدھے جیرے ویس وچ ڈولن ملے او ویس نت لگ دے مٹھا جیرے دیس وچ ڈھولن وسے او دیس نت لگ دے مٹھا مسلمانوں حضرت غوث العظم سے فرمین دن جتنی حیاتی ربوں کو جیوایا نہ پٹکا پایا نہ پیریں وچ جتی کو اڑایا فرمائنے میں ڈٹھم بڑے ویلے کو حضرت خضر علیہ السلام دریا میں دا بادشاہ بہارا چئی کھڑے تے رستے سارے صاف بنائی کھڑے میں آکھم دریا میں دا بادشاہ اے دیکھی میں آیا کھڑی آدھے رب دا یار پیام دے میرے رب دا حبدار پیام دے او عشق دا بھابا
بن بچئی امدے رب اساں کنو سارے رستے صاف کرئی امدے اللہ فرمین دے میڈا یار پیام دے متا کنڈا لگ پوے متا دے پیریں کو غلازت لگ پوے نانا پہلے ڈاکو ہا پہلے شرابی ہا ہون پکی توبہ جو کیتی اس کنڈا لگانی برداشت کائے نہ کرے سوں مسلمانو حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی سے فرمین دن جتنی عرصہ ربوں کو جیوایا ہا کل جانورے کو آڈر سنایا جانور رستے تے پیشاب نہ کرے جو میڈا یارم دا پہ تکلیف نہ دیوے جو ایک دیہارے حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی سائیں فجر دی نماز پڑھائیے جڑا سلام والئیے فرمائنے مارکا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ فرمائنے سیاں خیر تہے سیاں کیا تھے فرمائنے یار دل مدی کھڑے آج بشر ولی جہان تو ٹور گئے وہ سونا دیتا جن تھیا کنی اجن ہونا ہے ویت نماز پہ پڑھیں دو سونا ایک کہیں تو حق دسے کوئی آیا ہا فرمائنے آیا کئی کنی لیکن میڈا دل منی بیٹھے سہی او کی میں فرمائنے آج ماں آیا تے رستے تے جانور دا پیشاب ہا مایا کم لگ دے جندے کی تے انتظام ہن او ولی رب دا دنیا تو ٹور فرمائنے اجن گال ہی بیٹھے کریں دوں ایک گھوڑے سوار ہے آکھیں نے سنا بشر ولی سی رات وصال پا گے تے ہون تہاڈی انتظار جنازہ آؤ میرا سنا جنازہ پڑھو اور مسلمانوں کو ولایت جو ملی ہے تے ڈاکو ہاتھ سب کچھ جو چھوڑیس کیوں چھوڑیس ہوں اپنے آپ کو سمجھا گھدا ہا اے زندگی ہے جڑی اے عارض ایک نہ ایک یارے میں کو حساب دے ونا پوسے حساب کتاب وچ ونجنا پوسے تے جے اگر مرن کنو پہلے توبہ چکران دا رب تا میرے نال منی ویسے پر مسلمانو جیرے ویلے رب کنو ڈر گے آکھو ڈوہیں جہانے وچ تر گے اللہ دا قرآن پیا کھیندے کلو نفس بما کسبت رہینۃ جو بھی جاندار ہو سے ہر کوئی قیامت والے دی اپنے عملے وچ دیونے دار ہو سے لوگیاں کہ میاں جتھے وے قرآن پیا کھیندے جو بھی جاندار ہو سے ہر کوئی اپنے کیتے وچ دیونے دار ہو سے بلا کی ہاں اتھاں ولی تے نبی دا دربار ہو سے کون تہاڈا مددگار ہو سے ان کو آکوے ظالماں قرآن موکنی گیا گی تے بھی وہ ایتا پڑھی جو ہر جاندار ہو سے او ڈیمنے دار ہو سے اگوں تا پڑھ اللہ اصحاب الیمین مولا فرمے دے ہر جاندار ہو سے ڈیمنے دار ہو سے لیکن اصحاب الیمین دا بیڑا پول کنو پار ہو سے جنہیں دا تعلق میں نال ہو سے نہ او ٹولا گرفتار ہو سے نہ دیونے دار ہو سے او تا پل کنو بھی پار ہو سے کسی ڈٹھے وے انہیں دے کم جو اٹھا کی ہاں ارواران تے پاراں اے پلان تے اروار پار اتھائی ہوں دیئے جتھا نہرہ ہو میں اے محشر دا میدان تا چٹیال میدان ہو سے اٹھا کی ہاں اروار تے پار پر ہوں کو آگ و ظالماں یہ تو یقین نبھی رکھیں دا ول پل سرات کی میں ٹپ سیں ایک تیری پلے بھئی او پلے لیکن اے پلے جری اے واتر تے بنی دیئے سڑک دے اتوں بنی دیئے نہر دے اتوں بنی دیئے دریا دے اتوں وچھی دیئے لیکن جری پل سراتے اے جہنم دے اتوں تیار پی کری دیئے اللہ فرمے دے جڈا محشر دی دیوار ہو سے پل سرات جہنم دے اتوں تیار ہو سے پر جتنی نبی 1 لاکھ تے
کئی ہزار ہو سے ہر نبی دا دیرا پل کنو پار ہو سے فرمائنے او ٹولا نوز باللہ نہ دیمنے دار ہو سے او تا رب دے محبوبیں دا ٹولا پار ہو سے حضور فرمائیں دینا ہر نبی پارو ممبر سوہے سل رب دی دتی عزت چھکے سل لیکن میرے کتے ممبر نیر وہے سل میں کو امتی آرام نہ دے سل یا رسول اللہ جڑا سارے بہ گن تو ہمی تا بہ ونجو فرمائنے کائنا کائنا میں پل دے پرلے پاوے کنے قیام کرے ساں نگاہ امت دے رکھے ساں پیریں بھر کھڑ پکرے ساں رب سلم امتی رب سلم امتی میرا ربا میری جان دی خیر میرا ربا میری جان دی خیر جڑا مدنی دے پاک منہ وچوں خیر خیر ہو سے امت ایویں ٹر سے جیویں جنت دی سیر ہو سے اللہ سے فرمین دے جو بھی جاندار ہو سے ہر کوئی دیمنے دار ہو سے لیکن اللہ اصحاب الیمین اصحاب الیمین دا بیڑا پل کنو پار ہو سے اصحاب الیمین فرمائنے سجے پاسے والے جیرے سجے پاسے والے ہو سن او جنتی ہو سن جیرے کھبے پاسے والے ہو سن او دوزخی ہو سن حسین نبی تا معصوم نبی تا پل کنو پار ہو سن لیکن جرے اے بے ولییں کنے ویں دے کھڑو پیریں کنے ویں دے کھڑو کیا اے بھی پل کنو پار ہو سن سبحان اللہ زور دا کرو تا میں نصیب میرے سونے نبی سیندے رنگے ہوئے سرکار فرمے دینا ہر کئی کو ہی کو جہانا سمجھی اور جنہیں دا سینا عشق محمد اچ معمور ہو سے انہیں تے کرم کرانا لا رب غفور ہو سے فرمائنے جدہ رب پول کنو ٹپے سے چار ٹولے میری امت دے بڑے سے سیاں کیا شان ہو سے فرمائنے جی میں بجلی دا چمکار ہو سے میری امت دا ٹولا ای میں آنکھ جھمکن کنو پار ہو سے سائیں دوجھا ٹولا فرمائنے دوجھائی میں جی میں تیز ہوا دا گجکار ہو سے دوجھا ٹولا بھی اتنی جلدی پول سرات کن پار ہو سے سائیں تری جھا فرمائنے جتنی نیکاں جی میں تیز گھوڑے دا دڑگار ہو سے اے بھی اتنی جلدی پول سرات کن پار ہو سے لیکن چوتھا ٹولا فرمائنے ٹر سے تا صحیح لیکن ہولی ہولی کار ہو سے تلو جہنم دی توار ہو سے اکھے سے جو زیا مومن جلدی ٹر وے مومنہ وقتے کو کیا میں جلدی ٹران یا ہولے ہولے ٹران اکھے سے جیڑا عشق محمد دا سینے پئی ویندی جیڑا ہولے ہولے جھوک لئی ویندی میری ساری بھا وسمئی ویندی میں کتا نقصان پوجائی ویندی مسلمانوں سرکار فرمائے بندہ جو ٹپ سے اندے سینے وچ عشق حضور دا بھی ہو سے لیکن گناہگار بھی ہو سے آجا دنوہ میاں کیا تھی گئی وے اے حاجی کر رہی نمازیں پڑھتا کھڑی تے ولائی گناہ ودا کریں گال ہنے دی سچی ہے جو یار جائیں ویلے حضور دا عاشق ہوئے والا گناہیں دے نیڑے نہ بن بے نمازی نہ بن نہ کردار ایجھا بنا دیکھا نہ لا کے یار عاشق رسول کیا حضور دا محب پیا ویندے لیکن مسلمانوں علم دے وچ عمل دے وچ تے عشق دے وچ فرق منافقان جیرے عمل ڈھیر کرے لہا لیکن اللہ سے فرمائے بھاج ونو محبوبہ کر چھوڑینے کو مسجد کنو بھی انہیں دے عمل قبول کائے نہیں اللہ سے راتری نمازہ پڑھانا لے روزے رکھانا لے عمل ڈھیر کرانا لے کیوں قبول کائے نہیں فرمائنے حضور دا عشق جو سینے وچ کائے نہیں اگر حضور دا عشق سینے ہوئے تا گناہگاری رنگی جمع سے
لیکن میرے مصطفیٰ کریم فرمیندن یا رسول اللہ عاشق پوچھا کریمہ اے ہو سے گناہگار بھی ہو سے تہاڈا عشق بھی ہو سے پیا فرمائنے عشق جرا ان کو پار پوجے سے گناہوں کو رکے سے عشق جیتے چلا شکا ایک حضور سندھ دور دے وچ حضور سندھ بظاہر دور ہون بھی دور میرے پاک محمد دے فرمائنے سرکار دے پاک دورے ایک صحابی نواں کلمہ پڑھتے آئے کلمہ پڑھیس چند دہاڑے گزرین تے بلا روندا آئے ادے ہلکتنی یا رسول اللہ میرا سونا میں ہلاک تھی گیا طاہرنی یا رسول اللہ میرا سونا میں کو پاک سرکار فرمائے کیا کی تھی آدھے میرا سونا شراب پی کھنا سرکار فرمائے میرے غلامو ان کو گھین ونجو ان کو 80 کوڑا مارو شراب کن توبہ کرنی چاہی دی اللہ کرے آپ سارے کو بچایا بھی ہے اللہ صحیح بچاوے بھی صحیح حضور دے رنگے ہوئے جرا شراب پیوے 80 کوڑا اگر دنیا وچ کھو سے بلا تمافی اس نہ تمافی نہیں ملدی آج پکی توبہ کرتے ون جے لوکتے پیتی کھڑوں تا مالک الملکہ جی میں عیب لکئی معافی بھی دے جا حضور درنگے ہوئے 80 کوڑا لگے سے ولا دو چار جہاڑے گزرن تے ولا روندا ہے سونا ولا غلطی تھی گئی ہے مدد آدھی ہم سہی پیندی ٹولی دی تھی ہم تے ولا پی کھڑا فرمائنے ولا کو 80 کوڑا مارو فرمائنے چند جہاڑے گزرن اجن زخم ساوے کھڑن ولا روندا ہے سونا ولا بھول پیا ولا پی کھڑا فرمائنے ولا کو 80 کوڑا جائیں ویلے تریجھے واری خبر دیتیس ایک صحابی کو جو کاوڑیے آدھے لعنت اللہ تعزی رسول اللہ واللعنت پوی مدنی کو کلت خبران سونے دا کھڑی میرے محمد دا دل دکھیں دا کھڑی جڑاؤں لعنت سٹیے سرکار دی چھرکی نکتی ہے فرمائنے لا تلعن ہو لعنت نہ سٹی دے اتے احب اللہ ورسولہ میری محبتی سینے پئی کھڑے اپنے رب دی محبتی سینے لکائی کھڑے سونا رب رسول دی محبتی ہستے ولاوی شراب کھڑا پی دے فرمائنے نفس امار ہے جیڑا ایکنو گناہ کرمیں دے عشق میں محمد دا کٹی جان کی تیان کھڑے دے جے محبت نہ لاوے ہاں زخم جن چچلان دے کھڑن تے وال مار کھا مناوے ہاں لیکن حضور دے رنگے ہوئے فرمائنے او ٹولا بھی پار ہو سے ولادن سنگھ جرا پار ون بیٹھا او تمہاں اروار علین دی کیا خبر رکھے سے لیکن مسلمانوں وقت کہیں نہیں استادن دے نات خان آپ ہی تشریف فرماہن یہ وقت ہوندہ تا دسا ہمیں جو کیمیں والا او جرے پار بیٹھے ہو سے نا اروار علین دی خبر رکھ سکسن یا کہنا اللہ حاضری قبول مقبول فرماوے او میرا سونا آپ تشریف گھنڈو دل نال سن سو آپ کافی عرصے دے بعد آئین تے سرکار دا سنا خان سمان تے خدماتی کرے سو و آخر دعوانا الحمدللہ